جس ٹائم اس بندے نے قیامت دی ہار اعمال والا دفتر ویکھنا اللہ اکبر و کبیرہ اس نے ویکھنا فلاں کی موجود ہے فلاں کی موجود ہے قیامت دی ہار اس نے عرض کرنی ہے اے مولا اے فلاں جڑی نے کی ہے دنیا دے اندر میں کیتی نہ اے مولا نیکی دنیا دے اندر میں کیتی کوئی نہ لیکن میرے نام اعمال دے اندر درج اے مولا اے فلاں جڑی نے کیے اے بھی مینوں یاد کوئی نہیں کہ دنیا دے اندر میں کیتی ہوے لیکن میرے نام اعمال والے دفتر دے اندر موجود ہے اے مولا اے فلاں جڑی نے کیے اے بھی مینوں یاد کوئی نہیں کہ میں دنیا دے اندر کیتی اے مولا اے فلاں نے کیا جڑیاں میرے اعمال والے دفتر دے اندر لکھی ہوئیاں نے میرے نام اعمال دے اندر تحریر میں اے مولا میں دنیا دے اندر کیتیاں تے کوئی نال اے مینوں یاد تے کوئی نہیں میرے علم دے اندر تے کوئی نہیں رب العالمین نے فرمایا اے میرا بندہ سچ پہ آکھدا دنیا دے اندر نیکیاں تے نہیں کیتیاں لیکن لوگ تیری غیبت کردے رہ گئے لوگ پیچھے تیرے گلے کردے رہ گئے جڑے تیرے خلاف بولتے رہ گئے جنہاں نے دنیا دے اندر تیری غیبت کی تینوں پتہ نہ چلیا کہ فلاں بندے نے میری غیبت کی یا کوئی نہ فرمایا اس نے غیبت کی اس والیاں نیکیاں چاہ کے اساں تیرے نام اعمال دے اندر درج فرما چھوڑیاں فرمایا تے خود تے نیکیاں کوئی نہ کیتیاں اے نیکیاں تیرے علم وچ کوئی نہیں تیرے نام اعمال دے اندر پہلے کوئی نہ جنہاں لوگاں نے دنیا دے اندر تیری غیبت کیتی انہاں دے نام اعمال دے وچوں اے نیکیاں کڈ کے اساں تیرے نام اعمال دے اندر پوا چھوڑیاں تیرے نام اعمال دے اندر لکھوا چھوڑیاں میرے محبوب علیہ السلام دے غلاموں سیدنا عبداللہ بن مبارک